سد لے مدینے تے ٹر گئے کنے سفینے تے سد لے سب نو مدینے تے سد لے ایسے مہینے اللہ اللہ کہو اللہ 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 کہو اللہ اللہ دو جہانا دے والی دو جہانا دے والی آپ دا رتبہ ہے عالی آپ دی شان نرالی آپ دا رتبہ ہے عالی آپ دی شان نرالی میں تیرے در دا سوالی میں تے نہیں